مائی کہنے لگی وے بابا میں تے چوریاں نال کھوا کے پالیا سی، میرا پتر کمزور ہو گیا ہے، دالن سکیاں روٹیاں کھاندا ہے، آپ مرغے نال روٹی پیا کھانا ہے۔ غوث باغ نے کوئی جواب نہیں دیتا، انہاں ہڈیاں تے ہاتھ پیر کے فرماندے نے قم باذن اللہ، او ہڈیاں دا مرغا بانگاں دیندا اٹھ کے بیٹھ گیا، فرمان لگے بی بی جدوں تیرا پتر اس مقام تے پہنچے پاویں دال کھاوے پاویں مرغے پہلے مقام تے اس تے پہنچے نا، پہلے اس مقام تے آوے غوث پاک بننا کوئی سوکھا دے نہیں۔ ہاں اے یارویں دوانی ہوئی سوکھی جے، ہاں اے یارویں دوانی سوکھی دے۔ ہر پیر دا عرس سال بعد ہوندہ ہے، غوث پاک کو پیر نے جنہ دی 11ویں ہر جمعرات ہوندی ہے۔ پیران دے عرس تے مرید منا دینا، غوث دی 11ویں پیر منا دینا، کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا ہے، غوث دا فیض پیران دے پیران نو بھی ملدا ہے۔ ایسا فیض پھر غوث پاک دا چور آ گیا بابا جی دے بوئے آکے نہ تے حجرے چ چھپ گیا۔ مجھے گجرہ والا والے تسی بھائی مزمل سوچ دیتے ہو کہ کیا آسی صاحب بوا ہوئے فقیر دا تے چور کی لین آیا ہے نا؟ بھائی غوث پاک نہ بڑا فقیر تے کوئی نہیں نا، تے دروازہ ہوئے فقیر دا تے چور لین کی آیا۔ چور نو پتا ہوئے کہ اس گھر چاہے ہی کچھ نہیں، انہیں کی لینا ہونا۔ در اصل علماء فرما دینے غوث پاک رضی اللہ تعالیٰ نے جڑی پگڑی پہن دے سنے اس 70,000 درم دی سی۔ کتنے دی؟ 70,000 درم دی پگڑی سی غوث پاک۔ چور نو خیال آیا بابے دی پگڑی چورا لواں، نسلاں بہ کے کھاون گیاں محنتاں کرن دی کی لوڑ ہے۔ مجھے آج تے پنڈ دا مولوی لے لینا موٹر سائیکل چنگا سوٹ پالے تے محلے والے پتہ کی کہ اندر اے مولوی ساڑھے محلے آ کے پھیٹ گیا ہے۔ مولوی دے چنگا جوڑا، مولوی دی جتی، مولوی دے کپڑے، مولوی دی کوٹھی کار نہیں برداشت، مولوی پیسے لے لوے تو لوگ کہتے ہیں مولوی دین بیچتا ہے۔ دنیا دا ہر انسان پیسے لے لوے، مولوی نہ لوے بس۔ کیوں جی؟ کیونکہ یہودی نے ساڑھی نسل دے ذہن چاہ پا دیتا ہے کہ مولوی غریب ہونا چاہیے، مولوی امیر نہیں ہونا چاہیے، کیونکہ مولوی امیر ہو گیا تے لوگاں دا دل کرنا ہے میرا پتر بھی مولوی بنے۔ مولوی نے طبقے دا تے معاشرے دا انتہائی نیچ طبقہ بنا کے رکھو تاکہ لوگ اپنی اولاد نو مولوی نہ بنا۔ میں بھی اکثر کیا کرنا کہ او جڑا مولوی مسجد حجرے چ ساری زندگی گزارتا ہے دے 6 بچے بھی اس حجرے چ زندگی گزار کے جوان ہوتے نا، اس مولوی دے پتر نو چودھری دی کوٹھی ویکھ کے خیال نہ آوے کدے میرا بھی ابا چودھری ہوندا، او مولوی دی کوٹھی ویکھ کے چودھری دے پتر نو خیال آوے کدے میرا بھی ابا مولوی ہوندا، کدے میں بھی مولوی دا پتر ہوندا۔ حضور حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ بڑی مہنگی جتی پہن دے سن۔ کسی نے آکھا سید آدھے ہو مولوی ہو تے تسی جتی ایڈی مہنگی پہن دے ہو؟ آپ نے فرمایا میں مولوی ہیں جڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے والی ویکھن دی جرات ہی نہ کرے۔ امام مالک بھی تے مولوی سن جڑا سوٹ ایک بار پا لیندے سن ساری زندگی دوجی بار نہیں سن پہن دے۔ ساڈے مولوی ایڈے امیر سن، یہ تے یہودی نے سازش کی تھی۔ فقہا نے فرمایا کہ اپنے علماء نو اتنا مال دیو، اتنا مال دیو، اتنا مال دیو کہ انہاں دا دنیا داری وال دھیان ہی نہ جاوے، او تواڈیاں دین دیاں ضرورتاں چپ کر کے پوریاں کر دینا ہے، تسی انہاں دیاں دنیا دیاں ضرورتاں پوریاں کر دینا۔ مولوی ہونا ہی امیر چاہیے، مولوی غریب نہیں ہونا چاہیے، تاکہ لوگ اپنے اولاد نو مولوی بنا عالم بنا، تے عالم نو بھی چاہیے اپنی قدر آپ کروا لو، وہ بھی چاہیے پیالی تے نہ وک جائے۔ گرامی قدر حضرات غوث پاک تے مولوی سانا، میں اس پینڈے پہ گیا تے ساری تقریر سے تے ہو جانی ہے پر میں مڑ واپس آ جانا۔ چور نو خیال آیا بابے دی پگڑی چڑا لما تے موجہ ہی موجہ، انہوں آکھیا بابا جی ساون گے تے میں پگڑی لے کے ٹر جاواں گا۔ بابا کتھے ساون؟ بابے دی زندگی جا کے گزری سی۔ غوث پاک نفل پڑھ دے جدو راتو رات ڈھلینا تے چور نو خیال آیا میں تے جاواں،
انہیں پگڑی اٹھائی تے ٹریا دروازے کو گیا تے اکھاں نبینا ہو گئی وہ دوڑیا واپس آوے تے ٹھیک ہو جائے دروازے والے جاوے تے نبینا ہو جائے نہ جان جوگا تے نہ رہن جوگا وہ ہن چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے سحری دا ویلا ہے تہجد دی نماز غوث پاک پہ پڑھ دیتے دروازہ کھٹ گیا غوث پاک فرماتے ہیں کون باروں آواز آئی خضر علیہ السلام آیا حضور کدھر آئے خضر علیہ السلام فرمان لگے حضور فلاں علاقے دا قطب فوت ہو گیا قطب لینا آیا کی لینا آیا قطب کنو کہتے ہیں آسان کر دے میں ایم آئی چکی چلا دی سن تے چکی دے دو پتھر دے پارٹ ہوندے سن اوپر لکڑی دی کلی ہوندی اور لکڑی دی کلی نو قطب کیا جاتا ہے اگر قطب نو اکھیڑ لئیے تو چکی چل دی نہیں چل سکتی نہیں ولیاں چو قطب انہوں کہتے ہیں جڑا چکی دے قطب دی طرح پورے شہر دی چکی تے نظام چلا جیدہ گردش ایام ہوتے کنٹرول ہوئے انہوں قطب کہندے ہر علاقے دا علیحدہ قطب ہوندہ یاد رکھیے گا اسی سمجھ رہے شاید ڈی سی او ڈی پی او ایم این اے صاحب ایم پی صاحب فلاں وزیر صاحب کونسلر چیئرمین ساڑھے علاقے دا نظام چلا رہے ہیں باقی یہ چلا رہے ہوندے مگر روحانیت دی دنیا جا ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے قطب دی ڈیوٹی ہوندی وہ جنہوں چاہوے تبدیل کر دے دنیا دے سیاستدان بھی تبدیل کر دے اصل نظام قطب دے ہاتھ ہوتا ہے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشایخ محبوب الہی رحمت اللہ علیہ کل بندہ آیا نا تو انہیں عرض کیتی ہے دلی شہر دا نظام بڑا ڈیلا پیا چلتا ہے فرمایا آج کل دلی دا قطب بڑا ڈیلا ہے حضور وہ کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پیا بیچ دائی وہ دلی دا قطب ہے وہ مرید جا کے تے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کراؤ فرمایا ایک چکر آیا کہنے لگا پھر کہا اور چکر آؤ دوسرا چکر آیا تیسرا چکر آیا ساری دکان ہی چکر گیا بابا جی بولے ہی نہیں مرید آکے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقع ڈیلا ہی ہے چند دن بعد ہوئی مرید آکے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے جی فرما دلی دا قطب چینج ہو گیا تے بڑا سخت قطب آ گیا حضور کیڑا ہے فرما دلی گیٹ تے شربت پیا بیچ دا دلی دا قطب وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چکتے کراؤ آپ نے تھوڑا جا چکر آیا کہنے لگا اور چکر آؤ تھپڑ مار کے فرما لگے سارے خربوزے بیچن والے سمجھے ہر علاقے دا قطب علیحدہ ہو قطب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے ہونا حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہے دروازہ کھڑکایا خضر نے فرمایا غوث پاک دروازہ کھڑک آیا جلدی کرو قطب فوت ہو گیا فلاں علاقے دا قطب دیو غوث پاک فرمان لگے حضور سویرے آیا جو کو مرید دے دے وانگے تے خضر بارو بول کے فرمان لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڈی جے نبی پاک نے فرمایا نا کہ ملک شام دے اندر 40 ابدال نے جنہ دی وجہ تو رب بارش برسان ہے انہاں دی وجہ تو علاقے اندر نظام کنٹرول لے اللہ کریم انہاں دی وجہ تو نظام چلا دا انہاں دے صدقے چلا دا آپ نے فرمایا جی قطب تے فوت ہو گیا تے علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڈی جے غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندا تے خضر علیہ السلام فرمان لگے پھر تو آڈی ڈیوٹی ہے قطب دینا تے دیو غوث پاک دروازہ کھول کے کہنے لگے قطب لینا جے منجی تھلے لکیا خضر علیہ السلام نے دامن پکڑ کے کھچیا فرماتے نے چلو قطب جی کہنے لگا میں دے چورا فرمایا چپ کر کے لگا جا بوئے غوث دی آیا چور سے چلیا کچھ ہو رہے کوئی نگاہ کر کے انہوں قطب بنا دیتا وہ قطب بن کے بغداد دیاں گلیاں چ جا رہا نالے کہندا لوگوں اے بابے دی غلامی کر لو او جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو کدوں خالی جان دے تھکے تے نہیں بھائی میں نے پتا تو سا نہیں تھکنا پر میں ہی تھک جانا میں اجے کموں کی جانا بھائی بس میں آخری گل کر کے تے اجازت چاہوں ورنہ یہ تے ظلف محبوب دی طرح گل ہی لمبی غوث پاک دا مرید پہ وضو کراوے توجہ اثر دی نماز دا ویلا تے کٹورا پانی دا پکڑ کے وضو کرا رہے غوث پاک وضو کر دے نا اچانک چلو چ پانی لے کے نا اس طرح ہوا چ سٹیا تے چیخ ماری دوبارہ چولو چ پانی لے کے ہوا چ سٹیا پھر چیخ ماری پھر چولو چ پانی لے کے ہوا چ سٹیا چیخ ماری چوتھی بار غوث پاک نے اپنی کھڑاواں اپنی جُتی مبارک اتار کے ہوا چ سٹی وہ مرید کے اندر میں حیران رہ گیا کہ جُتی جاندی تے نظر آوے پر آؤندی نظر نہیں آوے
ایک دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے، جتی کتھے گئی؟ غوث پاک دی جتی گئی کتھے؟ وہ بھی پھر بابا غوث پاک سی۔ غوث پاک نے تیسرے دن اسے مرید نے بلایا، کیونکہ دلان دیا جان دے نا، صوفیاء فرما دے نے ولی دلان دے جاسوس ہوں دے، دلان دے جاسوس ہوں دے، انہاں تو ذرا بچ کے بیٹھا کرو، دلان دے جاسوس ہوں دے، یہ دلان دیا جان دے، انہاں دی بارگاہ چ بہو تے اپنے دل تے خیالات تے کنٹرول رکھ کے بیٹھا کرو، جدو اللہ والے دی بارگاہ چ بیٹھو، یہ دلان دے جاسوس ہوں دے۔ گل سنا دے میں یہ انج دی سبحان اللہ کہنی ہے تو پھر میں انج دی تقریر بھی آؤں دی ہے۔ میں بھی اردو چ لیکچر دے کے ٹور جاواں گا، مینوں بھی آوندا ہے، وہ نہ ہینگ لگے تے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا۔ تے جے تقریر سنی ہے پھر اچھا سبحان اللہ بولو۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دینے کہ ایک اللہ دے ولی سن شہر رباط دے اندر جنہ دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ۔ آپ دا مرید افریقہ کاروبار کن گیا تے فوت ہو گیا، گھر والے نو خبر ملی تے مرشد دی بارگاہ چاہ کے عرض کی تھی حضور دعا کرو دی لاش واپس آ جائے۔ اے ولی اکھ بند کی تھی، اکھ کھول کے فرما دے چلو جاؤ زندہ ہی آ جائے گا۔ تو سبحان اللہ نہیں فرمائی، زندہ ہی آ جائے گا۔ 6 مہینے گزرے وہ زندہ ہی گھر آ گیا۔ گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلے تھے، عرض کی تھی اساں سنیا مر گیا، تسا فرمایا زندہ آ جائے گا، یہ واقعی آ گیا۔ فرمایا جب مردہ دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے رب دی پوری جنت وچ چھاتی ماری۔ گل نہیں سمجھے، زمین تے بیٹھ کے اکھ بند کر کے میں رب دی پوری جنت وچ جھاتی ماری۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی جمال الاولیاء چ لکھ دینے کہ آپ فرمان لگے اے مینوں جنت چ کدھرے لبا ہی نہیں، تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا۔ تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ لیندے ہو رہے اوتھے ہی لب جاندا۔ ہس کے فرماتے نے او چلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا؟ مرید ولی دا ہوئے تے دوزخ چ کیویں جا سکدا سی؟ اے دلاں دیاں جان دے نے۔ حضرت میاں شیر محمد شرک پوری کول بندہ آیا تے کہنے لگا میرا پتر فتح محمد حافظ قرآن نماز نہیں پڑھدا، ذرا انہوں سمجھاؤ۔ فرماندے نے نماز نہیں پڑھدا، کہندا بابا جی میرا دل نہیں لگدا نماز وچ، دل نہیں لگدا۔ آپ نے اپنی شہادت دی انگلیوں تے دل تے رکھی، فرمایا چل جا دل لگیا کرے گا۔ پھر انج دل لگیا، وہ عصر دی نیت کر کے کھلوندا سی، مغرب ہو جاندی تے عشاء دی نیت کر کے کھلوندا سی تے فجر ہو جاندی سی۔ اے دلاں دے جاسوس ہوندے نے۔ غوث پاک اسے دل چ ویکھ لیا، انہوں خیال ہے کہ میری جتی کتھے گئی، پکار کے نا تو انہوں فرمایا ذرا نیڑے آیا نا تے آپ نے فرمایا جا دریائے دجلہ دے کنارے تے قافلہ آئے، انہوں نے جا کے آکھی میں نے غوث پاک 11ویں والے پیراں بھیجا ہے تو وہ جو دین وہ لے کے آ جا۔ مرید دریائے دجلہ دے کنارے گیا تو انہیں دیکھا قافلہ ایک کشتی چ اتریا، انہیں آکھیا جی میں نے حضور غوث پاک نے بھیجا 11ویں والے پیراں بھیج، انہوں نے بڑی خدمت تواضع بڑے تحفے تحائف نذرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں۔ وہ مرید نو خیال آیا کہ بابا جی کو تو نہیں پوچھا جانا تے انہاں نہ پوچھا میرے پیران دی جتیاں تواڈے کول کیویں آ گئیاں؟ قافلے دے سردار نو پوچھ دے جی میرے پیران دی جتیاں مبارک جوڑے تے نہ لینے پاک تے ایک کھڑاواں تواڈے کول کیویں پہنچیاں؟ انہیں آکھیا جی اج تو 3 دن پہلے عصر دی نماز دا ویلا تے اسی جنگل چ گزرے ساں تے ڈاکواں نے قافلہ لٹ لیا تے ساڈا سامان لٹ کے جدوں ڈاکو ٹرن لگے نا تے ڈاکواں او دا قافلے دا سردار کہندا کہ مینوں نا اچانک 11ویں والا بابا یاد آ گیا تے میں کر لیا بغداد والے منہ تے میں رو کے عرض کی تھی سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ نو سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد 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 اے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران
اے سن فریاد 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 اے سن فریاد پیرا دیا پیرا اے سن فریاد پیرا دیا پیرا اور جدوں کسے دیندار جڑ جائے پھر وہ کہندا سن فریاد پیرا دیا پیرا میری سن فریاد تیرا جانا کچھ نہیں ساڈا کم بن جانا اے سن فریاد پیرا دیا پیرا میری سن فریاد پیرا دیا پیرا اے سن فریاد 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 سن فریاد پیرا دیا پیرا اے سن فریاد پیرا دیا پیرا میں آنکھ سناواں کہ تیرے جیاں مینو ہو نہ کوئی پر میرے جیاں لکھ تینوں پھول نہ کاغذ اے بدیاں والے تے در تو دھکنا مینوں میں وچ ایڈے گناہ نہ ہوندے دسو تسی بخشیں دے کینوں سبحان اللہ نعرہ تکبیر جن کو سرور ملا ہے وہ بس ہاتھ اٹھا کے کہیں گے نعرہ تکبیر آپ آباد رہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہائے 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 بابا رے ماشاءاللہ سن فریاد ایک منٹ سن فریاد پیران دا بولو بولو سن فریاد اچھا تسا نہیں بولے میں تو انہوں گل سنا ہوں پھر تسی بولو گے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دے حجرے دے نا دروازے تے موٹے لفظہ نہ لکھا سی المدد یا غوث اعظم دوجے لفظہ چاکو تے لکھا سی سن فریاد پیران دیا پیرا حضرت میاں شیر ربانی رحمت اللہ علیہ دے بچپن دا یار سی تے ہے اہل حدیث سی تے مولوی صاحب سن اہل حدیث سن پر بچپن دا یار سن آپ دے محلے دار سن اے اوہی مولوی صاحب سن جڑے کہندے نے کہ 1965 عیسوی دی جنگ ہوئی نا میں سنا دینا اوہی مولوی صاحب سن کہندے نے کہ جدو جنگے ہوئی نا 1965 عیسوی دی جنگ تے کہندے نے میں رات خواب چ ویکھیا کہ حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اے شادرہ چوک کراس پہ کر دینے تے دوڑ دے سیالکوٹ وال جا رہے ہیں مولوی صاحب کہندے نے میں رو کے پوچھا مولوی جی میاں شیر ربانی صاحب اس سیالکوٹ وال کیوں آپ نے فرمایا راتوں رات انڈیا نے پاکستان تے حملہ کر دیتا ہے تے چوینڈے بارڈر تے بھی جنگ ہو رہی ہے تے اے برکی ہڈیارہ لاہور بھی جنگ ہو رہی انڈیا نے دونوں طرف تو حملہ کر دیتا ہے تے میری ڈیوٹی لگی ہے چوینڈے میں دوڑ کے اوتھے چلے ہاں او مولوی صاحب وہابیاں دے سن پر ہے بیلی سن آپ دے کہہ لگے میاں صاحب تے چمنڈا تے دور ہے سیالکوٹ ہے تے لاہور تے برکی ہڈیارہ ساڑھے شرکپور دے نیڑے وے تے توانوں تے ایتھے ڈیوٹی دینی چاہیے سی آپ نے فرمایا میری چمنڈے ڈیوٹی لگی ہے لاہور داتا صاحب دی ڈیوٹی لگی ہے تائیوں تے 1965 عیسوی وچ طیب صاحب جڑا مینوں قاری صاحب کہہ رہے نے طیب میرا بھائی ہے تے ہر ہفتے داتا صاحب ڈیوٹی دیندا ہے
جمعرات والے دن ماشاءاللہ میں وزیر آباد ایک بزرگوں نے جانا نا 41واں سال ہے انہوں نے زندگی دی ہر جمعرات جمعے دی درمیانی رات آتا صاحب گزار دینا ہائے ہائے یہ بابے اپنے درویش رکھے ہوندے نے جدے تائیوں تے جڑے فوجی گرفتار ہوئے سن 1965 عیسوی دے اندر انڈیا دے جڑے پائلٹ جڑے ایم ایم عالم نے جہاز تباہ کیتے تو جڑے باقی گرفتار ہوئے سن انہاں چوں پائلٹاں نے آکھیا سی کہ اسی جدو راوی دا پل تباہ کرن واسطے بمب سٹ دے سن جہاز تو تے اساں ویکھیا سی راوی دے پل تے ایک سبز چولے والا بابا کھلوتا سی او بمب پھڑ پھڑ کے تے تھیلیاں چوں پائی جاندا سی اے ڈیوٹیاں لگی ہوندیاں میاں شیر ربانی رحمت اللہ علیہ دے حجرے دے اوپر لکھیا سی المدد یا غوث اعظم یا لکھیا سی کہ حضرت شیخ عبد القادر جیلانی شیع اللہ او مولوی صاحب آپ دے بچپن دے بیلی سان تو انہاں جدو گزرنا انہاں آکھنے مولوی جی آ کے لکھیا جے ایتھے یا اللہ مدد لکھو تساں یا المدد یا غوث پاک لکھے آپ نے انہوں کوئی جواب نہیں دیتا حضرت میاں شیر ربانی پڑھن لگ پہ المدد یا غوث اعظم المدد یا غوث اعظم المدد یا غوث اعظم المدد یا غوث اعظم او مولوی صاحب چیخ مار کے بے ہوش ہو گئے جدو ہوش آیا نا تے او بھی پہ پڑھن المدد یا غوث اعظم المدد میاں شیر ربانی فرمان لگے مولوی جی تو انہوں کی ہویا ہے کہنے لگے ایویں میں ڈگیا وہاں تے بے ہوش ہویا تے ایک بابا حجرے دے بوئے چوں میں نکل دا ویکھیا تے او مینوں کہنے لگا پڑھ المدد یا غوث اعظم میں آکھیا بابا جی تسی کون فرمایا میں غوث اعظم میں تینوں دسن آیا ساڈا مرید جتھے بلاوے اسی اوتھے ہی آ جانے ہیں ساڈا غلام جتھے بلاوے اسی اوتھے ہی آ جانے ہیں اس تو اسی پڑھنے سن فریاد پھران دے تے میں آکھ سناواں کن نوجوانوں ان آکھیا ہون سید زہرا پاک دی 4 وصیتاں لو میں آکھے تے 2-4 منٹ چ سنا دیواں کیونکہ یہ تے عرض کیتا ہے کہ موضوعات اتنے طویل تو الحمدللہ زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے یہ تے پھر پورے نہیں نہ ہو سکتے مگر میں مختصر آپ کو کوشش کیتی ہے سید زہرا پاک دا وصال پاک جدو نبی کریم علیہ السلام نے دنیا تو پردہ فرمایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق ٹھیک چل رہے نبی کریم علیہ السلام نے جدو دنیا تو پردہ فرمایا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی باب فرید نے فرمایا سی نا خواجہ غلام فرید نے کہ بچھوڑا نہ کسی دے پیش آوے دعا کریا کرو کسی کا یار نہ پردیس جاوے نبی کریم دے دنیا تو پردہ فرمایا صحابہ دی حالت ہو گئی کہ جڑے اونٹنی غدبات یا قصبات حضور سفر فرما دے سن اونٹنی 3 دن نبی کریم دی قبر انور کل بیٹھی رہی نہ کچھ کھاوے تے نہ کچھ پیوے 3 دن بعد حضور نظرین آئے تو انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار کے جان ہی قربان کر دیتی حضور دا گدا یافور جدے تے نبی کریم سواری فرما دے سن 3 دن مدینے دی گلیاں چ سرکار نو ڈھونڈدا رہیا حضور نظرین آئے تو انہیں مدینے دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی نبی پاک دے بعد حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ مدینہ دی گلیاں چ روندے پھر دے سن تے نکے نکے بچیاں نو سینے لگا کے فرما دے سن کدھر حضور نو ویکھیا جے سرکار دا نام سن کے بچے روندے نے تے حضرت بلال رو کے فرما دے جے کسے نو حضور نظری آئے تے مینوں بھی وکھایا جے نبی پاک دے صحابی اس ویلے اپنے کھیتاں نو پانی پہ دیندے سن عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ کھیتاں پانی دے رہے تھے جوان پتر جا کے کہنے لگا ابو جی سرکار دنیا تو پردہ کر گئے جی صحابی نے مڑ کے پتر والے بھی نہیں ویکھیا آسمان والے ویکھ کے کہنے لگے یا اللہ جے تیرا محبوب ٹر گیا تے نہ اکھیاں دا مکرنا بھی کی ہے انہاں اکھیاں دا نور واپس لے لے تیرے محبوب دے بعد کسی ہور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اکھاں نہ بینا ہو گئی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے ہوتی حالت ہو گئی کہ سارا دن مدینے دے باہر کھڑے رہ گئے شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھتے نے حضور دن کتنے گزاریا جی تو رو کے فرماتے نے مدینے دے باہر جا کے رستیاں والے ویکھ دریا ہو رہے کسی راہ جو میرا ماں ہی واپس آ جاوے جو غلامات جانوراں دا اے حال ہے دسو محمد دی بیٹی دا کی حال ہویا ویکھا حضرت سیدہ فاطمہ الزہرا نبی کریم علیہ السلام تو بعد 6 مہینے زندہ رہی ہیں بس یاد رکھیں حضرت سیدہ فاطمہ الزہرا دنیا کو تو وڈیری ہو کے نہیں گئی حسنین دی امی جان جب دنیا تو پردہ فرمائے اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24 یا 25 سال سیدہ زہرا پاک دنیا تو اہم جوانی دی حالت چ گئیاں نے آپ دی جان دی اور کوئی وجہ نہیں ایک کوئی وجہ کہ حضور دا وچھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے زندہ رہیاں تے نہ کچھ کھادا تے نہ کچھ پیتا دن بھی رونا تے رات بھی لگاتار رونا
حضرت اسماء بنت امیس تے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہما نے تھوڑا تھوڑا کدے کھانا کھلا دینا، دن رات روندے گزر جانی۔ مدینہ دی عورتیں ایک دن آ کے کہہ لگی سیدہ یا صبح رویا کرو یا رات رو لیا کرو، تہاڈے رونا نہ کسے دن ساڈے کلیجے پھٹ جانے۔ فرماتی ہیں لوگوں جڑا غم مینوں لگا نا او غم کدے رات دن نوں لگدا او دن بھی رات بن جاتا۔ جڑا غم مینوں لگ گیا نبی پاک دی قبر انور تے آ کے لیٹ جاندیاں نے تے عرض کردیاں نے یا رسول اللہ دعا کریا جے کدھر میری زندگی لمبی نہ ہو جائے، تہاڈے باج نہیں رجیا جانا۔ مدینہ دی عورتاں نے آ کے کہنا سیدہ کدے تے آرام فرمایا کرو۔ فرماندیاں سن جنہاں نوں ویکھ کے آرام آوندا سی او ماں ہی ٹر گئے، ہن کتھوں آرام لے کے آواں۔ عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ جتی جدی آرا 6 مہینے لگاتار روندیاں گزر گئے۔ رمضان شریف دا مہینہ آیا، مولا علی فرماتے نے میں کرے آیا دیکھے آج سید زہرا پاک اپنے بیڑے دی صفائیاں پیاں کر دیاں نے، کھانا یا پیاں پکا دیاں نے، بچیاں نو غسل کرا رہی ہیں، بچیاں نو کھانا کھلا رہی ہیں۔ مولا علی فرمان لگے زہرا آج میں بڑا راضی ہوں، آج تمہاری طبیعت سنبھل گئی ہے۔ دامن پکڑ کے مولا علی نو کمرے چلے گئی ہیں، فرماتی ہیں مولا علی ذرا پترانو نانے دے روزے تے بھیجے آجے میں 2 ضروری گلاں کرنی آنے۔ مولا علی فرمان لگے پتروں جلدی جاؤ جا کے نانے دے روزے تے مالی دعا کر کے آؤ، اللہ تمہاری ماں نو صحت عطا کرے۔ حسنین کریمین روندے باہر نکل گئی، سیدہ دی طبیعت نسادے ہو گئی۔ مولا علی دی گودی جس سر اقدس رکھے آؤ، ہاتھ جوڑ کے کہنے لگیا مولا علی آجی ادھی رات ویلے میری روندی آئی آنکھ لگ گئی، میرے خواب جو میرے بابا آئے میں اپنے بابا نو جب ماریا عرض کی تھی بابا تیاں نہ لینج نہیں کری دا بابا میں دینے بھی رونی میں تے رات بھی رونی عرض کر دیا بابا یا میرے کلیا جاؤ یا میں نو نال لے جاؤ، فاطمہ رو رو کے مر جائے گی۔ میرے آقا نے سینے نہ لایا، فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگ رہا دل میرا بھی نہیں لگدا، میں سارے نبیاں دیاں روحاں لے کے تیری روح دا استقبال کرنے آیا۔ اس سپنے اندر میرا ماہی ملے آؤ تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا جاواں۔ ہاتھ جوڑ کے فرمان لگیاں مولا علی آج میری آخری رات ہے، میں اپنے بابا کل ٹر چلی ہوں۔ مولا علی رو کے فرمان لگے زہرا اجے تے نبی کریم دا بھی چھوڑا نہیں بھولیا، اپنے جان دیاں گلاں نہ کری، تیرے نکے نکے بچے نے فرما دیا کی کراں میرا بابا بغیر گزارا نہیں آندا۔ ہاتھ جوڑ کے فرمان لگیاں ٹر چلیاں، میریاں 4 وصیتاں پوریاں کر دے آجے، نوجوانوں پہلی وصیت ویلا آیا۔ ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی زندگی کٹھیاں گزری ہے، علی تھوڑے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں کدے خدمت کوتاہی ہوئی ہوے
فاطمہ نو معاف کریا جے کدے آواز دیتی ہوئے میں عبادت کر دیا سنی نہ ہوئے مینوں معاف کریا جے کہن لگیا مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے مینوں اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے مینوں محمد دی سمجھ کے معافی دے دے مولا علی نے ہاتھ کھول کے فرمایا زہرا میں بڑا راضی ہاں دوسری وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے کہن لگیا مینوں کسے نے نہیں ویکھیا میرا جنازہ رات نو لے کے جایا جائے کوئی میرا جنازہ بھی نہ ویکھے میں پردے دی بارش آواں تیسری وصیت دا ویلا آیا لوگوں کلیجہ پھٹ جاندا ہے ہاتھ جوڑ کے نبی دی بیٹی فرما دیاں علی تر چلیاں جنہ دیاں ماما بچپن سے ٹر جاندیاں نے او پتر دیواراں نہ لگ کے روندے نے او دیاں نکراں چ بہ کے روندیاں نے میں ٹر چلیاں میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب دا خیال رکھے آج میری کلثوم دا خیال رکھے آج پتہ نہیں تساں کل میرے کفن دفن چ لگ جانا ہے کوئی انہاں نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلیاں بیڑا صاف کر چلیاں کربلا دی دھوڑ زلفاں چ پینی میں جاندی واری غسل کرا کے زلفاں سوار چلیاں میری اولاد روے نا کہ روئے میری قبر چ روح تڑپ جائے گی مولا علی نے فرمایا زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے چوتھی وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے کہن لگی مولا علی زندگی کٹھیاں گزری ہے تواڈے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا اپنی فاطمہ نو یاد رکھے آج میری قبر تے اوندے جاندے رہے آج مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا زہرا تو نبی دی بیٹی سا میں فقیر جیا بندہ سا تیریاں خدمتاں نہیں کر سکیا فاطمہ علی نو معافی دے دے اپنے بابا نے علی دیاں شکایتاں نہ لاویں جدوں نبی کول جاویں علی دا سلام کہہ دے سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن حسین روندے آ گئے کہن لگے اماں اجے جائینا مولا علی فرما دے بچے روندے کیوں آؤ عرض کر دے نانے دے رو دے تے جا رہے سا دو سونیاں شکلاں نظر آئیاں انہاں آکھیا پتروں جلدی جاؤ جا کے ماں ویکھ لو ماں ٹر چلی جائے عذاب جا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں بھی روح نو لین آئے تواں پتر ماں دے قدماں تے اونٹ رکھے سیدہ بھی روح پرواز کر گئی میاں صاحب فرما دے نے ماما والے اے ماما دے کلے اس ہے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو کہ آپے چپ کر جاؤ دے آخری ویلے بھی یہ دعا سید زہرا نے پاک نے کی تھی کہ یا اللہ یہ فاطمہ دی راتاں دے جگراتے قبول نے تے میری بابا دی امت دی گناہ معاف فرما دے میری بابا دی امت دی گناہ معاف فرما لجپال گرانے نا عبادت کر کے دعا اپنے لئے نہیں امت واسطے کر دے میں دعا گو ہاں کہ سبحان کہندے باپ دی عظمت دے حوالے نہ دو شعر سنا دیو میں میاں محمد بخش رحمت اللہ علیہ دو اشعار پیش کر دوں باپ دی عظمت دے متعلق میاں صاحب فرماندے نے باغاں دے وچ باغاں دے وچ ہریل توتا پھردا
ڈالی ڈالی پر جنہ بغاں دے مر جان مالی پھر رب اونا داوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اے ماں مرے تے ماں پہ مکدے دیر مرن بیڑا بیلا اے پاؤں تمرے تے محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ اے باپ مرے محمد بخشاؤ کہ مک جاندہ اللہ میاں محمد مزمل صاحب دے والد گرامی صوفی محمد امین صاحب اللہ انہا دے درجات دی بلندی فرمائے جتنے اسی حاضرہ جو سنے رب تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے اللہ انہا دے رزق حلال اچ مزید کشادگی تے وسعت تے برکت عطا فرمائے اسی جتنے قدم چل کے آئے جتنے قدم چل کے جاواں گے اللہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے آمین واخر دعوایا ان الحمدللہ رب العالمین